کہ میاں صاحب رحمت اللہ علیہ قاضی سلطان محمود نو بدیا کر لگے اے جناب چوری موسیٰ صاحب دے والد صاحب دی یاد ہے اللہ پنجتن پاک انہوں نے جنت میں جگہ تا فرمائے آج اپنے بیٹے دی شادی شامل ہوندے تھے اور موشی لیکن انہوں پتہ جدہ باپ سرتے نہیں میاں صاحب نے لکھے لکھے نا دکھیے دی گال دکھیا سندا ہے سکھیے نو کی خبرہ یار جنہ دے موت نے مارے وہ آج تک تک روندے نے خبرہ قاضی سلطان محمود نو بدیا کر لگے اکھاں دے چتھرو نے سلطان صاحب پوچھ دے نے میاں صاحب روندے کیوں کیا فرمانے نے تو سب ٹور چلے ہو اس واسطے اتھے آپ نے بیند لکھیا ہے پیش خدمت کی ہویا جو ایک دو باری ایسا نشہ جا کیتا ایس چگلی تے بخیلی نالو وڈا جرم نہیں کیتا اللہ پانچتن پاک گلے باز تو بچائے لانت رب دی گلے باز تے ٹچکر باز تے اصل جو اندر ہوئے وہ باہر آونا ہوندہ ہے تے سرکار میاں صاحب رحمت اللہ علیہ سلطان محمود زمان شریف علیہ نے فرما دے اکھیا میاں صاحب روندے کیوں سلطان صاحب تسی ٹور چلے ہو تے سرکار کڑے فرمانے نے سجن بھی دیا کرے دیا نینا چاہنے ویڑ سجن بھی دیا کرے دیا نینا چاہنے ویڑ سجن بھی دیا کرے دیا تے نینا چاہنے چلے دکھے اور ملے آکھیا سلطان صاحب تسی جا رہے ہو میرے بڑے پیارے بڑے مخلص دوستو میرے بڑے پیارے فرینڈو فرما دے لے سکھ چلے دکھے اور ملے تے درد اٹھائے چین پر میرے پھر محمدہ رب جانے کدھر اٹھ جانے سب رنگ رنگیلے عرف کڑی فرمان لے سلطان صاحب اٹھ جانے سب رنگ رنگیلے تیرے نام اللہ سائیں لارنا پر دم دم نال محمد بغضا تے اللہ اللہ کہنا گل والے ہوئے لکھاں والے ہوندے گل والیاں گل رڑک جاندی گل والوے لکھاں والو دے تے گل والیاں گل رڑک جاندی تے سرکار دا نہیں سوال تھے ہوئے عشق سینے اگ پڑک جاندی تے مجنو جنگلاں وچ آ مارے تے تار لیلا بنگلے کھڑک جاندی سردار جیڑے آیا یار تے لاش بھی پھڑک جالی مورکھ نو کے میاں صاحب فرما دے مورکھ جڑا جدے دماغ دے جب ہوئے عقل ہے ہی نہیں انہیں میرے کلام نو کے سننا دے کے سمجھنا ہے وہ ہسے دا آپس ہی گلہ کرے گا سرکار فرما دے اس جس محفل دے جو ساڑھا کلام ہمیں پیرا شکر اندر دمڑی سرکار فرما دے اس محفل دے جو فقیر موجود ہوتا ہے تے سرکار فرما دے مورکھ نو کی پاند نصیحت اس پتھر نو کی پاڑا اس پورے نو چاکھوں بکرائے او پھر کالے دا ایک کالا
بخواری تے جنہ مدی قربان جاوا او جیڑیاں یقیاں سونا مصطفیٰ ڈیٹا کئی وانگ چمکادڑا ہوئے کئی وانگ چمکادڑا ہوئے کئی وانگ چمکادڑا ہوئے او جل بشر ڈیٹا جا پران ڈیٹا پر سائیاں آگ دے خبر والے او سیر کردہ مدینے خدا ڈیٹا پر پاک عزت دی او سن لا ذرا غور کر تنو پتہ ہی نہیں پیرا شاہ کلندر دمڑے سرکار میرا بابا کھڑی دا بادشاہ اس محفل دج موجودی ہوش کر مر جائے گا سرکار فرما دے پاک عزت دی او کدے نہیں بن دے او جیڑے کھیندے نے سنگ درویشاں پر رب جنانو عزت بخشے او جت دے نے پیڑے ویشاں پر لام لگی ہوئی قدر معلوم ہوئی تینوں لگی نہیں یہ شکلی ساٹھ تینوں سمجھ کے ہمیں آپ فرمانے لام لگی ہوئی قدر معلوم ہوئی اور کیویں کسے دے دل دے لائی دیئے پر لا لئیے رکھیے صدق یقین بنگا اور لگی ہوئی پھر دوڑ نباؤنی چاہیے جے کوئی درد آن جائے وہ دی چولڑی خیر پاؤنی چاہیے وہ پلڑ یار موسم جگ سارا تے پل پیرے شالوں بوجڑی چاہیے قربان جوان میں اللہ دے پاک والی دی شان دی سرکار فرمان لے یہ یاریاں سب خواریاں لی یہ یاریاں سب خواریاں لی تے پنڈا پاریاں سٹ تمام میاں اے خاندانیاں چھوڑ جہان دیاں او پڑھ کے روی نفر غلامیاں رمی کیر زہیر فقیر بن کے رمی کیر زہیر فقیر بن کے بنی لا پیر شیخ مامیاں کک محمد سر رکھ کے کک محمد سر رکھ کے پر بیوائیو لگے خاصیاں میاں اوے نصیب نبی دا کلمہ اوے نصیب نبی دا کلمہ دین قبول محمد پر لا الہ الا اللہ سچ رسول محمد امت اپنی وچر لاوے امت اپنی وچر لاوے پاک رسول بندے نو حضرت مرشد تمڑی والا کرے قبول بندے نو میں تیدل دی دکرائیاں دنال جناب اپنے محسن بھائی چوری محسن آفتولہ جناب چوری شراد حسن آفتولہ اور 5 سٹار